دربار دے کیا کہہ دے جیلانی آتا دے دربار دے کیا کہنے صدیق اکبر بھی جلوہ کر تجھا نال نبی دے پیر عمر صدیق اکبر بھی جلوہ کر تجھا نال نبی دے پیر عمر تجھا نال نبی دے پیر عمر جن نام تو کفر بگڑ دارے پورا پنڈال مجاہد بن کے ہاتھ اٹھا کے بولے اس گل تو منکر سردارے اس گل تو منکر سردارے اس گل تو منکر سردارے دوستو زندگی باقی ملاقات باقی اپنے گاؤں میں اپنے چھوٹے بھائی کو یاد رکھیے گا آپ کا بھی شکریہ